اچھا بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ فرمایا میں کو جی تے میرا دل بر سونا سونے دی محفل وچ آن والے ہو مٹھے مدینے دے لاڑے دی محفل وچ آن والے ہو شب اسرا دے دولا دی محفل وچ آن والے ہو تے تسی بھی ہن ہاتھ اٹھا کے کہہ لو میں کو جی تے میرا دل بر سونا تے میں کیویں حسنو پئی لکھ وسیلے پاوا ہو نہ میں سوڑی تے نہ گن پلے تے کیویں یار مناوا ہو یہ فکر ہمیشہ رہسی میرا کامل باہو کتھے رون دے نا مر جاوا ہو یہ فکر ہمیشہ رہسی اسماعیل شاہ جڑے چپ بیٹھے نے مینوں اچھا بولو سبحان اللہ یہ فکر ہمیشہ رہسی میرا کتھے رو دے ہی نا مر جاواں ہو جا بولو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ اکبر کبیرہ آخری لمحات نے میری حاضری دے ذرا توجہ کرنا جس ٹائم میرے آقا کریم علیہ السلام نے بکری نو اشارہ کیتا ہے بکری اٹھ گئی ہے اس مئی دے بھی قسمت جاگ پئی ہے اس مئی نے پتہ کیا کیا ہے جدو چہرہ ودعا دی زیارت کیتی ہے تے کتھے بھی پیر باغو نے ترجمانی سونی کیتی ہے فرمایا اے تن میرا چشمہ ہووے اسٹیج والے ہیں تو محبت درکار ہے ذرا اچھا ہو کے بولو سبحان اللہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں آقا ویکھ نہ رجا ایک کھولا تے ایک کجا ہو اتنا ڈٹھیاں او یارو مینو صبر نہ آوے تے میں ہور کے دے ول بجا آقا
لکھ کروڑا ہزار ہو ہن تے حکم بھی ہو گیا کہ لنگر آنا ہے ہن تے تکڑے ہو جاؤ ہن تے مقابلہ تہاڈا لنگر نال اللہ اکبر کبیرہ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بکری نو میرے ال لایا بکری نو جدوں میرے آقا نے ارشاد حکم فرمایا اشارہ دیتا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ بکری چل کے آئی ہے سیرت نگار لکھ دے نے حدیث پاک دے وچ سیرت نگار لکھ دے نے ذرا توجہ جس ٹائم بکری آئی عرض کر دی یا رسول اللہ اج وڈیری ہو گئیاں کوئی پوچھن والا کوئی نہیں یا رسول اللہ جدو جوان ساں دودھ دیندی ساں ہر کوئی پوچھدا سی اج یا رسول اللہ وڈیری ہو گئیاں کوئی پوچھن والا کوئی نہیں پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاماں نو یہ جملہ کہن دیو جن کا بھی بھری محفل میں کوئی بھی نہیں والی اس کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں جس کا بھی بھری محفل میں کوئی بھی نہیں والی اس کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں حضرت ابو بکر صدیق فرماندے نے جس ٹائم میرے آقا کریم نے اس بکری دے کھلاں دے اوتے تھنا دے اوتے ہاتھ مبارک ید اللہ والے رکھے او دی تھنا دے وچ دودھ آ گیا ہے ہن میرے آقا نے مئی نو فرمایا مئی جا پانڈے لیا مئی ککاں دی بو کلی تے بوہے تو ہٹ گئی ہن منہ دے وچ بول کے کہندی ہے کیا بھی ہے دودھ نہیں دیندی پھر بھی کہندے آ پانڈے لے آؤ ہن چولو جنہ ایک چو سکدے ہو اپنی سوچ دے مطابق ایک پلیٹ لے کے آئی او دودھ دی پر گئی ہے ہن میرے آقا نے فرمایا صدیق ہور پانڈے لے آؤ ہن مئی پانڈے لے آندی گئی دودھ پردا گیا جو گئی مائی اندر باہر نہ نکلی فرمایا ہن مئی صدیق اکبر نے فرمایا مئی برتن لایا مئی عرض کر دی ہے صدیق اکبر نو سونیا برتن مک گئے نے دودھ مکن دا نام نہیں پیا لیندا برتن کتھوں لے آواں مئی باہر آ گئی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے دودھ تناول فرمایا ہے میرے آقا دے غلام صدیق اکبر نے بھی دودھ تناول فرمایا اس مئی نے بھی دودھ پیتا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ہن چل گئے نے اس کلی دے وچ مدینے روانہ ہو گئے نے آ ہن مزہ لے آج آخری لمحات نے میرے حاضری دے مول پہ جانا چاہیے میرے حاضری دا جس ٹائم میرے آقا روانہ ہوئے ہن او دے گھر دے اندر چانا ہو گیا چانن ہو گیا ایتھے عاشق کی بول کے کہندا ہے فرمایا دور دنیا تو اندھیرا ہو گیا ہاتھوں نو جھنڈے لہرا کے بنا کے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سہنا سویرا ہو گیا مل کے کہو آ گیا سہنا سویرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سہنا سویرا ہو گیا اور او دا شوہر بکریاں چرا کے سیرت نگار لکھ دینے حدیث پاک دی کتابیں میں جاتا ہے اس مئی دا نا ام معبد سی تے اس وہ دے کارا لے دینا ابو معبد سی جدو کار وچ آیا تے چانر سی نور دیاں شعاواں سی تے فرمایا تے خوشبو دے کھلے سی فرمایا کون آیا سی ان مئی پریشان ہو گئی میں تے نہ ہی نہیں پوچھیا میں تے سونے دا مکھڑا وے دی رہ گئی ہے میں
मैनू ते ना पुछण दी भी हिम्मत नहीं रही। हुण उन्हें डर तू क्या, हुण मैं की कवां, मैनू डांटेगा, एडा सोहना आया सी परोना ते ना भी नहीं पुछ सकी। फरमाया मुबारक आया सी साडे घर हैं, अज तुसी भी जाओ ना, सुबह कोई तुहाडे कोलों पुछे ना ते की होया ते तुसी भी कहो अज साडे घर मुबारक आया सी। मैं दुआ करदा या अल्लाह जेड़ा भी इस महफिल पाक विचों जावे खाली ना जावे, हुजूर दी नालैन दे सदके झोलियां भर के जावे। सदात दा वसीला दे के दुआ मंग रहा, चूंकि मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो जदों मुबाहला होया ना, पंजतन पाक नू नबी दी आल नू मेरे नबी ने इकट्ठियां करके दुआ फरमाई है। तुहानू पता है नबी दी आल दा वसीला दे के दुआ करो ते रद्द नहीं होंदी। ते फिर मेरे आका करीम अलैहिस्सलाम दे गुलाम मैं दुआ दे रहा ने बुजुर्गां दे तुफैल इन्हां दे तवस्सुत नाल, या अल्लाह जेड़ा अज मदनी लजपाल दी महफिल विचों जावे, दिल ते ओदा जिस्म ते ओदा सुता होवे, दिल दियां अखियां जागदियां होण ते फिर कमली वाला आके ओनू जियारत करा जावे। ते जदों मेरे आका दी गुलाम आया ना, वो जदों मेरे आका ते आका दे गुलाम रवाना हुए ते हुण अबू माबद घर आया ते कहंदा कौन है सी? फरमाया मुबारक आया सी। फरमाया वो किवें दा सी? फरमाया होर ते मैनू पता नहीं, पर ओदे दंद मोतियां दियां हैन लड़ियां हैं। फरमाया मुबारक है सी। फरमाया अच्छा हुण मैं दूर नहीं जा रहा बकरियां चरान, जदों भी आवे तो मैनू भी बुला लई। हुण वक्त गुजरदा गया, मैं एक दिन गई शहर अपने इलाके दी दुकान तो समान लैण वास्ते, तो उत्थे समान न मिलिया ते मैं मदीने वाल रवाना हो गई। उम्मे माबद कहंदी ने अब मैं मदीने वाल रवाना हुई, अपने छोटे निक्के जे बच्चे नू भी नाल लाया ते मेरे बच्चे दी नज़र सैयदुना सिद्दीक अकबर दे उत्ते पाएगी। फरमाया अम्मा ओ, मैं क्या वो कौन है? फरमाया ओ जेड़ा मुबारक दे नाल आया सी। मैंने फरमाया सोने दा पता किवें लगेगा सोनिया? फरमाया कहंदा जेड़ा ओ मुबारक साडे घर आया सी। अबू बकर ने फरमाया आ मैं तेनू मुबारक को लै चला। जदों हुजूर दे कोल गई ना ते फिर उत्थे हुजूर दी बारगाह विच अर्ज कर दिए या रसूल अल्लाह अपनी गुलामी विच कबूल फरमा। इत्थे आशिक बोल के कहंदे ने तू सुल्तान हुसन दी नगरी, तेरा राज सलामत होवे। सोनिया जल्दी कर, मैनू भी कलमा पढ़ा ते इस्लाम में दाखिल फरमा, अपनी गुलामी में कबूल फरमा। मैंने कलमा पढ़ के हुजूर दी गुलामी कबूल फरमा लई। जदों कर रही ते पहले वाला नूर ते चानर सी। अबू माबद कहंदा अज फिर मुबारक आया सी की? फरमाया मुबारक नहीं सी आया, अज मैं मुबारक कोल हो के आई हाँ। फरमाया फिर मैनू नहीं दसिया? फरमाया हुण मैं वेख आई हाँ, जदों भी दिल करेगा असी मुबारक नू वेख आया करांगे। ते अल्लाह पाक मेरी हाज़री नू कबूल फरमावे। अजे ते मैं शुरू होया सी, मैनू तुहाडा एहसास है मैं फिर सफ़र करने सुबह ठहर की सुबह सिंध जाना है। ते इंशाअल्लाह ज़िंदगी बाकी ते मुलाकात बाकी। इंशाअल्लाह सईयां दे नाल अपनी ना दे जोड़ियां दे सदके ते सरकार दे नाल ऐन दे सदके अल्लाह पाक मेरी भी ते तुहाडी भी हाज़री कबूल फरमावे। तुसां दोस्तां ने खुसूसन सादात किराम ने, साडे मोहतरम नकीब महफिल हाफिज शहजाद चिश्ती साहब ने, आमिर शहजाद चिश्ती साहब ने और तनवीर साहब ने, रज़वी साउंड वाले ने कमाल मोहब्बत का इज़हार फरमाया। खुसूसन मेरे मोहतरम इज़्ज़त माब सैयद जमील हुसैन बुखारी शाह साहब बहुत ही मोहब्बत वाले ने, चूँकि आले रसूल हुंदा भी वो है जिहदे दिल दे अंदर कुट कुट के उम्मत की मोहब्बत भरी हुई होती है। अल्लाह पाक इन्हां दी मोहब्बत नूं कबूल फरमावे। आमीन व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। खिदमत करते रहे जदों मैंने आख्या हुण मैनू अपने घर भी जान दे आओ। शहजादे ने 1000 बकरी 3000 दिरहम दिते। जदों मैं वडेरी जान लगी, इमाम हसन पाक ने फरमाया ठहर जा, अद्धा प्याला दुध दा इमाम हुसैन पाक ने भी पीता सी। और इमाम हुसैन पाक नू भी बुला लिया, इमाम हुसैन पाक भी अपने घर लै गए। उस बरकतां ते भागां वाली मई दी खिदमत करते रहे। जदों आपने हुण फरमाया मैनू जान दियो, आपने भी 1000 दिरहम 1000 बकरियां ते 3000 दिरहम दिते। फरमाया जे इमाम हसन पाक थोड़े ना देंदे ते मैं भी
سی امام حسن پاک تو زیادہ نہیں دے سکدا کیونکہ ادب دے خلاف ہے او میرے تو بڑے شہزادے نے میرے آقا کریم علیہ السلام دے غلامو جانتے واری فرمایا میں کی ہویا جے تو سانو نہیں پہچانے آئے اسی تینو اتھے بھی پہچان لے آئے تینو قیامت دے دن تک بھی نہیں چھڑاں گے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام دے غلامو پھر میں کیوں نہ کہا عظمت آل نبی بھول نہ جانا لوگو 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 میرے آقا کریم علیہ السلام نے غلام سن جدو میں نے آکے عرض کی تھی یا رسول اللہ گھر وچ کھان واسطے کچھ نہیں تیرے میرے وقتو آدھے مکھڑے والے نبی دی تیرے میرے مازا غلبہ سرو دے نینا والے نبی دی نظر پیا کونے وچ ایک بکری بیٹھی سی جیڑی اپنے کوٹیاں وچ سر دے کے بیٹھی سی تیرا توجہ کرنا میرے نبی کریم علیہ السلام نے میں فرمایا میں او آنگن دے وچ سین وچ بکری بیٹھی ہے میں نے آکھیا میں کیا بھی ہے اے دودھ نہیں دین دی وڈیری ہو گئی ہے چل نہیں سکدی پھر نہیں سکدی اٹھ نہیں سکدی تائیں تے میرا شوہر انہوں اچڑ وچ نہیں لائے کے گیا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو میرے آقا علیہ السلام نے بکری والے ویکھیا بکری دی ساتھ وچ ساساں وچ ہوا چلیے ہواواں وچ نبی دی خوشبو چلیے کہ بکری بھی سر اٹھا کے کی کہندی ہے میرے نبی نے اشارہ کیتا ہے بکری کہندی ہے جدو بکری نو کوئی بلاوے بکری کہندی ہے میں میرے آقا نے جدو اشارہ کیتا ہے بکری کہندی ہے سونے میں میرے آقا نے پھر اشارہ کیتا جی ہاں تو بکری کہندی ہے سونے میں اتھے پیرے باہو دی ترجمانی کیتی سونی پیرے باہو نے قلم اٹھایا سلطان العارفین نے اللہ اکبر کبیرہ قبلہ سید فیصل شاہ صاحب سید جمیل حسین شاہ صاحب قبلہ سید ارشد شاہ صاحب قبلہ بزرگ سید اسماعیل شاہ صاحب قبلہ حافظ محمد عامر شاہ صاحب زبردست توجہ فرمانا کیا فرمایا میں کو جی اپنی محبت ویکھ لو اچھا بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ فرمایا میں کو جی تے میرا دل بر سوڑا دل بر سونے دی محفل وچ آن والے ہو مٹھے مدینے دلاڑے دی محفل وچ آن والے ہو شب اسرا دے دولا دی محفل وچ آن والے ہو تے تسی بھی ہن ہاتھ اٹھا کے کہہ لو میں کو جی تے میرا دل بر سونا تے میں کیویں اس نو پئی لکھ وسیلے پاوا ہو نا میں سوڑی تے نا گن پلے تے کیویں یار مناوا ہو یہ فکر ہمیشہ رہسی میرا کامل باہو کتھے رون دے نا مر جاوا ہو یہ فکر ہمیشہ یہ فکر ہمیشہ رہ
سی اسماعیل شاہ جڑے چپ بیٹھے نے مینوں اچھا بولو سبحان اللہ یو فکر ہمیشہ راسی میرا کتھے رو دے ہی نا مر جاواں ہو جب بولو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ اکبر کبیرہ آخری لمحات نے میری حاضری دے ذرا توجہ کرنا جس ٹائم میرے آقا کریم علیہ السلام نے بکری نو اشارہ کیتا ہے بکری اٹھ گئی ہے اس مئی دے بھی قسمت جاگ پئی ہے اس مئی نے پتہ کیا کیا ہے جدو چہرہ ودخا دی زیارت کیتی ہے تے کتھے بھی پیر باغو نے ترجمانی سونی کیتی ہے فرمایا اے تن میرا چشمہ ہووے اور اسٹیج والے ہیں تو محبت درکار ہے ذرا اچھا ہو کے بولو سبحان اللہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں آقا ویکھ نہ رجا چشمے ایک کھولا تے ایک کجا ہو اتنا ڈٹھیاں او یارو مینوں صبر نہ آوے تے میں ہور کے دے ول بجا ہو آقا دا دیدار ہے باہو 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 مینوں لکھ کروڑا ہزار ہو ہن تے حکم بھی ہو گیا کہ لنگر آنا ہے ہن تے تکڑے ہو جاؤ ہن تے مقابلہ تہاڈا لنگر نال اللہ اکبر کبیرہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا بکری نو میرے اللہ آیا بکری نو جدو میرے آقا نے حکم فرمایا اشارہ دیتا میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ وچ بکری چل کے آئی ہے سیرت نگار لکھ دینے حدیث پاک دے وچ سیرت نگار لکھ دینے ذرا توجہ جس ٹائم بکری آئی عرض کر دی یا رسول اللہ اج وڈیری ہو گئیاں کوئی پوچھن والا کوئی نہیں یا رسول اللہ جدو جوان ساں دودھ دیندی ساں ہر کوئی پوچھدا سی اج یا رسول اللہ وڈیری ہو گئیاں کوئی پوچھن والا کوئی نہیں پھر میرے آقا کریم علیہ السلام دے غلاموں میرے آقا علیہ السلام دے غلاموں نے جملہ کہن دیو جن کا بھی بھری محفل میں کوئی بھی نہیں والی اس کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں جس کا بھی بھری محفل میں کوئی بھی نہیں والی اس کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں
حضرت ابو بکر صدیق فرماندے نے جس ٹائم میرے آقا کریم نے اس بکری دے کھلاں دے اوتے تھنا دے اوتے ہاتھ مبارک ید اللہ والے رکھے او دی تھنا دے وچ دودھ آ گیا ہے ہن میرے آقا نے مئی نو فرمایا مئی جا پانڈے لیا مئی ککاں دی بو کلی دے بوہے تو ہٹ گئی ہن منہ دے وچ بول کے کہندی ہے کیا بھی ہے دودھ نہیں دیندی پھر بھی کہندی ہے پانڈے لے آؤ ہن چولو جنہ ایک چو سکدے ہو اپنی سوچ دے مطابق ایک پلیٹ لے کے آئی او دودھ دی پر گئی ہے ہن میرے آقا نے فرمایا صدیق ہور پانڈے لے آؤ ہن مئی پانڈے لے آندی گئی دودھ پردہ گیا جو گئی مائی اندر باہر نہ نکلی فرمایا ہن مئی صدیق اکبر نے فرمایا مئی برتن لیا مئی عرض کر دی ہے صدیق اکبر نو سونیا برتن مک گئے نے دودھ مکن دا نام نہیں پیا لیندا برتن کتھوں لے آواں مئی باہر آ گئی میرے آقا کریم علیہ السلام نے دودھ تناول فرمایا ہے میرے آقا دے غلام صدیق اکبر نے بھی دودھ تناول فرمایا اس مئی نے بھی دودھ پیتا ہے میرے آقا کریم علیہ السلام ہن چل گئے نے اس کلی دے وچ مدینے روانہ ہو گئے نے ہن مزہ لے آ جے آخری لمحات نے میرے حاضری دے مل پہ جانا چاہیے میری حاضری دا جس ٹائم میرے آقا روانہ ہوئے ہن او دے گھر دے اندر چانا پھوڑ گیا چانن ہو گیا ایتھے عاشق کی بول کے کہندا ہے فرمایا دور دنیا تو اندھیرا ہو گیا ہتھاں جھنڈے لہرا کے بنا کے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سہنا سویرا ہو گیا مل کے کہو آ گیا سہنا سویرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سہنا سویرا ہو گیا اور او دا شوہر بکریاں چرا کے سیرت نگار لکھ دینے جسے باغ دی کتابیں میں چاہتا ہے اس مئی دا نا ام مابد سی اس وہ دے کارا لے دینا ابو مابد سی جدو کار وچ آیا تے چانر سی نور دیاں شعاواں سی تے فرمایا تے خوشبو دے کھلے سی فرمایا کون آیا سی ان مئی پریشان ہو گئی میں تے نا ہی نہیں پوچھیا میں تے سونے دا مکھڑا وے دی رہ گئی مینوں تے نہ پوچھن دی بھی ہمت نہیں رہی ہن اونے ڈر تو کیا ہن میں کی کواں مینوں ڈاٹے گا ایڈا سونا آیا سی پرونا تے نہ بھی نہیں پوچھ سکی فرمایا مبارک آیا سی ساڈے گھر ہیں اج تسی بھی جاؤ نا صبح کوئی تواڈے کولوں پوچھے نا تے کی ہویا تے تسی بھی کہو اج ساڈے گھر مبارک آیا سی میں دعا کردا یا اللہ جیڑا بھی اس محفل پاک وچوں جاوے خالی نہ جاوے حضور دی نالین دے صدقے جھولیاں بھر کے جاوے سادات دا وسیلہ دے کے دعا مانگ رہا چونکہ میرے آقا کریم علیہ السلام دے غلامو جدو مباہلہ ہویا نا پنجتن پاک نو نبی دی آل نو میرے نبی نے کٹھیاں کر کے دعا فرمائی ہے تو انہوں پتہ نبی دی آل دا وسیلہ دے کے دعا کرو تے رد نہیں ہوندی تے پھر میرے آقا کریم علیہ السلام دے غلام میں دعا دے رہے ہیں بزرگاں دے توفیل انہاں دے توسط نال یا اللہ جیڑا آج مدنی لجپال دی محفل وچو جاوے دل تے او دا جسم تے او دا ستا ہوئے دل دیاں اکھیاں جاگ دیاں ہون تے پھر کملی والا آ کے انہوں زیارت کرا جاوے جدو میرے آقا دی غلام آیا نا جدو میرے آقا تے آقا دی غلام روانہ ہوئے تے ابو مابد کار آیا تے کہندہ کون ہے سی فرمایا مبارک آیا سی فرمایا او کیمیں دا سی فرمایا ہور تے میں نو پتہ نہیں پر او دے دند موتیاں دیاں ہین لڑیاں فرمایا مبارک ایسی فرمایا اچھا ہون میں دور نہیں جا رہا بکریاں چران جدو بھی آوے تو میں نو بھی بلا لئی ہون وقت گزردہ گیا میں ایک دن گئی شہر اپنے علاقے دی دکان تو سامان لینے واسطے دو تھے سامان نہ ملیا تے میں مدینے وال روانہ ہو گئی ام مابد کے اندی نے اب میں مدینے وال روانہ ہوئی اپنے چھوٹے نکے جے بچے نو بھی نال لایا تے میرے بچے دی نظر سیدنا صدیق اکبر دے اتے پائے گی فرمایا اماں او میں کہا او کون ہے فرمایا او جیڑا مبارک دے نال آیا سی
میں نے فرمایا سونے دا پتہ کیویں لگے گا سونیا؟ فرمایا کہندا جڑا او مبارک ساڈے گھر آیا سی۔ ابو بکر نے فرمایا میں تینوں مبارک کو لے چلا۔ جدو حضور دے کول گئی نا تے پھر اتھے حضور دی بارگاہ وچ عرض کر دیے یا رسول اللہ اپنی غلامی وچ قبول فرما لا۔ اتھے عاشق بول کے کہندے نے تو سلطان حسن دی نگری تیرا راج سلامت ہووے۔ سونیا جلدی کر میں نے بھی کلمہ پڑھا تے اسلام میں داخل فرما، اپنی غلامی وچ قبول فرما۔ میں نے کلمہ پڑھ کے حضور دی غلامی قبول فرما لئی۔ جدو کار رہی تے پہلے والا نور تے چانر سی۔ ابو معبد کہندہ ہے آج پھر مبارک آیا سی کی؟ فرمایا مبارک نہیں سی آیا، آج میں مبارک کولو ہو کے آئی ہاں۔ فرمایا پھر میں نو نہیں دسیا؟ فرمایا ہون میں ویکھ آئیاں جدو بھی دل کرے گا اسی مبارک نو ویکھ آیا کرانگے۔ اللہ پاک میری حاضری نو قبول فرماوے۔ اجے تے میں شروع ہویا سی، میں نو توڑا احساس ہے میں پھر سفر کرنے صبح ٹہر کی صبح سندھ جانا ہے تے انشاءاللہ زندگی باقی تے ملاقات باقی انشاءاللہ سائیاں دے نال اپنی نہ دے جوڑیاں دے صدقے تے سرکار دے نال آئین دے صدقے اللہ پاک میری بھی تے توڑی بھی حاضری قبول فرماوے۔ تساں دوستہ نے خصوصاً سادات کرام نے شاہد محترم نقیب محفل حافظ شہزاد چشتی صاحب نے، عامر شہزاد چشتی صاحب نے اور تنویر صاحب نے، رضوی ساؤنڈ والے نے کمال محبت دا اظہار فرمایا۔ خصوصاً میرے محترم عزت مآب سید جمیل حسین بخاری شاہ صاحب بہت ہی محبتاں والے نے، چونکہ آل رسول ہوندہ بھی اوہے جیدے دل دے اندر کٹ کٹ کے امت دی محبت بھری ہوئی ہوندی ہے۔ اللہ پاک انہاں دی محبت نو قبول فرماوے، آمین۔ وآخر دعوائی اور الحمدللہ رب العالمین۔